بھائی اللہ اللہ کر کے تھکتے نہیں گئے؟ نہیں تھکے تے ایک باری ہور اچھی سری آکھو سبحان اللہ۔ کن کھول کے سن لو گل لوکو، کن کھول کے سن لو گل لوکو، نہ میں رانجے نہ ہیر دی کرن لگا۔ کن کھول کے سن لو گل لوکو، نہ میں رانجے نہ ہیر دی کرن لگا۔ مینوں چاہ نہیں سسیاں سونیاں دا، نہ گل زلف زنجیر دی کرن لگا۔ تے پہلے جو کچھ ہویا میں جاندا نہیں، میں تے بات اخیر دی کرن لگا۔ او کھاوے قسماں جدیاں رب یارو، گل اس بدرے منیر دی کرن لگا۔ گل اس بدرے منیر دی کرن لگا، نہ میں رانجے نہ ہیر دی کرن لگا۔ حجر اسود تو کسے سوال کیتا، حجر اسود تو کسے سوال کیتا کہ تیرا رنگ بھی اینا کالا اے، وہ تیرے اندر کیڑی خوبی اے کہ تینوں ہر کوئی چمن والا اے۔ ہاں تیرے اندر کیڑی خوبی اے کہ تینوں ہر کوئی چمن والا اے۔ تے حجر اسود نے موڑ جواب دیتا کہ میرا رنگ بھی اینا کالا اے، اور مینوں ساری دنیا تاں چم دی کیونکہ مینوں چم گیا کملی والا اے۔ مینوں چم گیا کملی والا اے، مینوں چم گیا کملی والا اے۔ اسی طرح کسے پوچھیا شہد دی مکھی تو، کسے پوچھیا شہد دی مکھی تو، نی دس کیڑا عمل تو کرنی ہے کہ تیرا شہد ہے مٹھا شفا والا، اے مٹھا ساں کتھوں بھرنی ہے۔ تے گل سن مکھی نے موڑ جواب دیتا کہ سن جیڑا عمل میں کرنیاں بس ارشد عاجز ہر ویلے میں درود نبی تے پڑھنیاں، میں درود نبی تے پڑھنیاں۔ بھاویں جنہ مدینے تو دور ہوئے، دل عاشق دا دور نہیں ہو سکدا۔ لفظ وضو نہ کرن تے میں نعت پڑھاں، انہا وڈا قصور نہیں ہو سکدا۔ تے سینہ بغض صحابہ نال بھریا ہوئے، پھر وچ عبادت سرور نہیں ہو سکدا۔ الطاف نبی دے صحابہ دے منکراں دے کدی چہرے تے نور نہیں ہو سکدا، کدی چہرے تے نور نہیں ہو سکدا۔ بڑی پیاری گل دسنی ہے، تاں دسنی ہے جے ایک واری آکھو سبحان اللہ۔ کہ جانا چن دے اتے ہور گلے، جانا چن دے اتے ہور گلے، پر چن کول بلانا ہور گلے۔ جانا چن دے اتے ہور گلے، چن کول بلانا ہور گلے۔ پانی فرش وچوں ہر کوئی کڈ لیندا، انگلاں وچوں چلانا ہور گلے۔ تے سورج چڑھ دیوں چڑھدا سدا ہی رہندا، پر غربوں موڑ لیانا ہور گلے۔ تے انسان تے کلمہ پڑھ سکدے، پر پتھراں کولوں پڑھانا ہور گلے۔ اوے پتھراں کولوں پڑھانا ہور گلے، پتھراں کولوں پڑھانا ہور گلے۔ سونا ہادی عالم آیا ہے، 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 سونا ہادی عالم آیا ہے۔ میرے آقا ہادی عالم بن کے آئے، یعنی سارے عالم واسطے ہدایت دا ذریعہ بن کے آئے۔ تے جدو میرے آقا آئے ہادی عالم بن کے تے پھر کی ہویا؟ اگلا مصرع سنو، دل خوش ہوئے تے پتہ لگے کہ واقعی دل خوش ہویا۔ تو جو ذرا سونا ہادی عالم آیا ہے، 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 سونا ہادی عالم آیا ہے۔ پھر کفر دا ہویا دور اندھیرا، کفر دا ہویا دور اندھیرا، نور نبوت چھایا ہے،
इको थोड़ी कट कर दो जरा। सोना हादी आलम आया है, सोना हादी आलम आया है। फिर कुफर ना होया दूर अंधेरा, कुफर ना होया दूर अंधेरा, नूरे नबूवत छाया है क्योंकि हादी आलम आया है। जरा तुसी मेरे नाल मिल के नबी दे नात खान बन जाओ, कह दो हादी आलम आया है, सोना हादी आलम आया है, सोना हादी आलम आया है, सोना हादी आलम आया है। फिर कुफर ना होया दूर अंधेरा, नूरे नबूवत छाया है क्योंकि हादी आलम आया है। कमजोर डाची ते दाई हलीमा, कमजोर डाची ते दाई हलीमा, सब नालों पीछे सी आई हलीमा। कमजोर डाची ते दाई हलीमा, सब नालों पीछे सी आई हलीमा, सब नालों पीछे सी आई हलीमा। फिर की होया सब नालों अगे निकल दियो जावे, सब नालों अगे निकल दियो जावे क्योंकि डाची ते सोना बिठाया। ओए बोलो जरा सुभान अल्लाह। भाई लगता मैं भी एक मंजी मंगवा लवां अपने वास्ते भी ते तुहाडे वास्ते भी मंजियां मंगवा लेने आ सोने आराम दे नाल है। बोलो ते सही ना सुभान अल्लाह। माशाअल्लाह बड़ा जिंदा दिल तुसी फैसलाबाद दे लोग हो, माशाअल्लाह जिंदा दिल लोग होंदे ने, अज लग नहीं रहा। आखो जरा सुभान अल्लाह। सोना हादी आलम आया है, कुफर ना होया दूर अंधेरा, नूरे नबूवत छाया है क्योंकि हादी आलम आया है। उंगली हिलावे चन टूट जावे, मेरा नबी उंगली हिलावे चन टूट जावे, उंगली हिलावे चन टूट जावे, सूरज भी डूबदा ओथे ही रुक जावे, सूरज भी डूबदा ओथे ही रुक जावे। अबू जहल दी मुट्ठी दे अंदर, अबू जहल दी मुट्ठी दे अंदर रोना तो कलमा पढ़ाया है। सोना हादी आलम आया है, सोना हादी आलम आया है। कुफर ना होया दूर अंधेरा, नूरे नबूवत छाया है क्योंकि हादी आलम आया है, सोना हादी आलम आया है, सोना हादी आलम आया है। शेर तवज्जो जरा। जिन्हां ने हुस्न यूसुफ वेख्या उन्हां ने अपनी उंगलियां कट लईयां, ते जिन्हां ने मेरे मुस्तफा नू वेख्या उन्हां ने की कीता। शेर सुनो ते फिर पता चलेगा भी वाकई मजा आया। तवज्जो जरा कि हुस्ने यूसुफ ते नजरां जमाइयां, जिन्ना हुस्ने यूसुफ ते नजरां जमाइयां, उन्हां ने हत्थां दी उंगलां कटाइयां। हुस्ने यूसुफ ते नजरां जमाइयां, उन्हां ने हत्थां दी उंगलां कटाइयां, उन्हां ने हत्थां दी उंगलां कटाइयां। मेरे नबी दे दीवाने आने, मेरे नबी दे दीवाने आने, सोने तो तन मन लुटाया है। सोना हादी आलम आया है क्योंकि हादी आलम आया है। कुफर ना होया दूर अंधेरा, नूरे नबूवत छाया है क्योंकि हादी आलम आया है, सोना हादी आलम आया है। थी मक्के में एक बुढ़िया सामान बांधे, थी मक्के में एक बुढ़िया सामान बांधे, परेशान बैठी हुई थी वो राह में कि तशरीफ लाए वहां पर मोहम्मद सबके सल्लल्लाहु अलैहि वसल्लम। हाँ तशरीफ लाए वहां पर मोहम्मद, बने सर पे रहमत के साए मोहम्मद। जो महबूबे आलम ने बुढ़िया को देखा, परेशान थी उसका रंग उड़ गया था। मोहब्बत से फरमाया क्या है बड़ी भी मुसीबत पड़ी है तो बतला दे कैसी, सबब क्या है बीबी परेशान क्यों है, पड़ा घर से बाहर ये सामान क्यों है। तो बुढ़िया वो बोली सुना है ये मैंने कि एक जादूगर है मोहम्मद यहाँ पे है, जादू से लोगों को गुमराह करता, हमारे बुतों पर है लाहौल पड़ता। वो कहता है मानो सिर्फ एक खुदा को
کرو صاف مکے کی گندی فضا کو، جو چھوڑو بتوں کو خدا ایک مانو، یہی راہ حق ہے اسے دل سے جانو، ہمارے بتوں کی ہے توہین ہوتی، اسی دکھ سے مکے سے جاتی ہوں روتی، ادھر جادوگر وہ محمد نہ آئے، کہیں آ کے مجھ کو نہ کلمہ پڑھائے، یہ گٹھڑی اٹھائی نہ جاتی ہے مجھ سے، کوئی آ کے میری یہ گٹھڑی اٹھائے۔ ہاں یہ سن کر محمد نے گٹھڑی اٹھائی تو اللہ نے بڑھیا کی قسمت جگائی۔ ہاں یہ سن کر محمد نے گٹھڑی اٹھائی تو اللہ نے بڑھیا کی قسمت جگائی، جو مکے سے کچھ فاصلے پر گئے جب تو بڑھیا کے کہنے پہ ٹھہرے وہاں جب، کہا بڑھیا نے، اب بڑھیا کیا کہہ رہی ہے حضور سے، کہا بڑھیا نے مان لے میرا کہنا، تو اس جادوگر سے ذرا بچ کے رہنا، تو اس جادوگر سے ذرا بچ کے رہنا۔ یہ سن کر وہاں مسکرائے محمد، یہ سن کر وہاں مسکرائے محمد، بنے سر پہ رحمت کے سائے محمد، وہاں بولی بڑھیا ہے کیا نام تیرا، وہاں بولی بڑھیا ہے کیا نام تیرا، یہاں پر اے بیٹا ہے کیا کام تیرا، یہاں پر اے بیٹا ہے کیا کام تیرا۔ اب میرے مصطفیٰ کا جواب سنیے، کہا نام میرا محمد ہے مائی، کہا نام میرا محمد ہے مائی، نبوت خدا نے ہے مجھ کو عطائی، وہ بھٹکی تھی راہ ہدایت پہ آئی، مقدر تھے اونچے وہ ایمان لائی، کیونکہ ہادی عالم آیا ہے، سونا ہادی عالم آیا ہے، دیکھو کفر دا ہویا دور اندھیرا، کفر دا ہویا دور اندھیرا، نور نبوت چھایا ہے، کیونکہ ہادی عالم آیا ہے، سونا ہادی عالم آیا ہے۔ پیارے صحابہ ہمارے صحابہ، پیارے صحابہ ہمارے صحابہ، حضور دے صحابہ اور پیارے آقا دے اہل بیت دا ذکر انشاءاللہ اس کلام دے اندر ہوئے گا، لیکن تسی بھی ذرا میرے نال مل کے صحابہ دے نال محبت دا ثبوت دیندیاں ہویاں، جڑا ہولی پڑھ سکتا ہے ہولی پڑھے، جڑا اونچی پڑھ سکتا ہے اونچی پڑھے، پڑھے ضرور، کوئی چپ نہ رہے، سارے میرے نال مل کے آکھو ذرا، پیارے صحابہ ہمارے صحابہ، پیارے صحابہ ہمارے صحابہ، پیارے صحابہ ہمارے صحابہ، آقا دے رفیق جیا، آقا دے رفیق جیا، آقا دے رفیق جیا، جگ سارا گھوم پھر لے، جگ سارا گھوم پھر لے، نہیں لبنا صدیق جیا، اوے جگ سارا گھوم پھر لے، نہیں لبنا صدیق جیا، پھر بولو پیارے صحابہ ہمارے صحابہ، پیارے صحابہ ہمارے صحابہ، بڑا پیارا شعر توجہ ذرا، مشکل وچ پھس جاندا، مشکل وچ پھس جاندا، نام عمر سن کے، نام عمر سن کے شیطان ہے نس جاندا، ہاں نام عمر سن کے شیطان ہے نس جاندا، بولو پیارے صحابہ ہمارے صحابہ، پیارے صحابہ ہمارے صحابہ، پیارے انسان دے کیا کہنے، سونے انسان دے کیا کہنے، جو دوہرا داماد نبی دا، دوہرا داماد
نبی دا عثمان دے کیا کہنے پیارے صحابہ ہمارے صحابہ پیارے صحابہ ہمارے صحابہ بولو ذرا پیارے صحابہ ہمارے صحابہ بڑا پیارا شعر ہونے تسی جاگو گے ذرا توجہ ذرا کہ پھلاں دی کلی سونا پھلاں دی کلی سونا اساں سارے سنیاں دا اساں سارے سنیاں دا ہے پیر علی سونا ہاں اساں سارے سنیاں دا ہے پیر علی سونا پیارے صحابہ ہمارے صحابہ پیارے صحابہ ہمارے صحابہ نور اکھاں دا تے دل دا چین نور اکھاں دا تے دل دا چین کون سونا ہے نانا جنہ دا سونا ہے نانا جنہ دا پیارا حسن تے نالے حسین ہاں سونا ہے نانا جنہ دا پیارا حسن تے نالے حسین پیارے صحابہ ہمارے صحابہ پیارے صحابہ ہمارے صحابہ سن ضیاء عثمان سناوے گا سن ضیاء عثمان سناوے گا ضیاء عثمان سناوے گا اوے سنت نبی تے چل سنت نبی تے چل پھر سونا کوثر پلاوے گا پیارے صحابہ ہمارے صحابہ پیارے صحابہ ہمارے